بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم درود پاک پڑھیا کرو جدوں بھی تسی کسی بھی عالم کی زبان چوں حضور دا نام سنو کسی پارٹی لیڈر دا نام لئیے نا تو تاکہ چھ بڑا جوش ہوندہ ہے تاڑا لیڈر پڑھتا گالاں کٹے لوکاں کٹے گندی جمع دارالی زبان بولے تسی لڑیاں پاندے ڈانس کرتے آج کل دے لیڈر ملے دے مراسی ہیں جنہی گفتگو نہیں کرتے جو دے لیڈر کرتے تے تسی لڑیاں پاندے تے چلے ہو میں تاڑے سامنے اس لیڈر دا نام لے آوے جنہوں ویک کے 1.25 لاکھ نبی پیچھے کھڑے ہو نبیان دے سردار دا نام تے تاڑے چے جوش نہ آوے میں رہانا مرچ تے چلو جوش نہ چھتی آوے میں یہ سڑک لام کے آئے ہیں تے تاریخ تے جوش ہونا چاہیے دا سی تسی تے حضور تے چوکی دار نوکر ایکٹر بیٹھے جی انتظار چ بیٹھے کہ مدنی سامنے سننا جانا ہے ہون تسی جنہیں بیٹھے جی نا میں دوبارہ حضور تے درود پڑھا تے جونے والا پنڈ پرالی نو نظر آندہ ہے تے جدو ٹوٹی سڑک شروع ہو گئے تے سمجھو ضلع چنیوڑ شروع ہو گئے تے جدوں تاڑے کمرے میں حضور دا نام لواں تے میں پتہ لگے کہ برود والے نہیں بیٹھے درود والے بیٹھے تے جدوں تاڑے کمرے درود دی باز ہونی ہے نا میرے پتہ لگ جانا حضور دی محبت میں جدوں دوبارہ درود پاک پڑھا میرے کو سین کرا لو میں لکھ کے دے سکتا ہے کملی والے تے درود پڑھیا کر اللہ بین منگیا سب کچھ عطا کرتا ہے اگر ساڑھا یقین کامل سانو چاہی دا ڈوئے تا تویز بنن لی گلے چ رکھن لی مجھا دے گلا چ لکڑیاں دیا ٹلیاں بنن لی ساڑھا یقین ٹلی تے آئے گا کھوڑے پوتے کھوڑے دی سوم لے کے بس ویڑیاں نہ ٹانگ لو کارنوں ٹانگ لو بلے جی ہون ساڑھے کو برکتہ وادو چلے ہو جی اینا چیزاں تے یقین رکھنا سی تے پھر بھنڈ دیکھے رب نو منن دی لوڑ کی سی سمہ نو رب مان لیں دے انہاں نے بچڑا پوجیا سی تسی سمہ نو رب مان لیں دے بین ویکھن والے رب نو منن والا نہ ڈوری تے یقین رکھدا نہ کڑے تے یقین رکھدا نہ سن تے یقین رکھدا نہ کسے کاغذ دے ٹکڑے تے یقین رکھدا وے بین ویکھن والا رب جیڑا مندا بندہ وہ بے نیاز اونوں اساں ویکھیا نہیں پر ساڈا یقین ہے تے انج منو جویں بچے نو ماں اوپر پھینکے تو مسکراندا زمین ول آندا ہے بچے نو یقین ہوندا میری ماں نے ڈگن تاڑا بھی یقین ہونا چاہیے دا کملی والے تے اتنو اسا درود پڑھنا تے انہیں خیر پاتے چلو میں تاڑی مان کے اتھے آگے ہیں تے میں تانوں کیا اتھو پانی لے آؤ نیسلے لاؤ لے آؤ سارا کچھ انہیں لے کے آندہ میں جڑی شہر کہی انہیں لے آندی بندہ بندے دی مان کے آجے بندہ مان نہیں وہ میرے کہنتے نہیں تو سن درود پڑھنا درود تے اللہ دے کہنتے پڑھنا جدوں پھر اللہ کہے کہ میرے یاد تے درود پڑھو تے جن داور والے پڑھ لن بولو داور والے پڑھ لن تے اللہ پھر اپنی طاقت دے مطابق بولو تاڑی منے گا
जिन्हें तुसी बैठे जे जरा ठंड पवे उधरों तुसी मोबाइल वाल नहीं वेखो अज तुहाडे कोल मौलवी आया तुसी फिर हत्थां 'च मोबाइल फड़े हैं तुसी ध्यान मेरे रखो इन्हूं पाओ जेबां जिवें स्यापा लिया जे कदे मोढे 'च रख के बैठे बंदूकां तानियां पाओ इन्हूं जेबां जल्दी पाओ चल मौलवी पा जल्दी कर तकरीर सुन पाओ पाओ जल्दी घर मावन सताउंदे इत्थे मौलवी सताउंदे जे मैं पूरा ग्रुप बैठा जिवें मेरे ते बंदूकां तानियां तवज्जो करो हुण पुत्र मेरा ध्यान रखना है घूमन डिगन वाली है तू मेरा ध्यान करो अर्ज करना चाह रहा मुसलमानों जो मैं दोबारा करने वाले का नाम लवा सीने ठंड पै जाए मुंह विच खंड पै जाए कितना प्यार वाले बंदे लगन दे तकरीर तो तुहानू नेट तो भी लग जाए क्या तुहाडे कोल आया अखां च अखां पा के मौलवी सुनो हां जी तवज्जो करो मेरे नाल प्यार ना मोहब्बत ना इन्ने मेरे चन्न जे मेरे चन्न मेरे मक्खन मेरी मलाई हां ये चन्न ने अल्लाह मर्जी बरकत पाए देखो ना मैं अपने चन्ना नु मोहब्बत भी करना है ते थोड़ा भी लेना मैं झिड़कदा इस वास्ते है कि तुसीं मेरा ध्यान रखो कि मौलवी खौड़ा भी चन्न कह के खुश कर देना निका जा चन्न इत्थे आ गया चन्न माशा मेरे को पहल है पुत्र माशाल्लाह बच्चा ले पढ़ है इस चीज का ध्यान रखना ये ना चीज लभदी हुण मैं दोबारा हजूर दा नाम लवां ताड़ी आवाज जी उच्ची ना होई ते मैनू यही लगना इत्थे डब्बे वाले ज्यादा ने मां दे दुध दी ताकत ते तुहानू पता फिर बोलदी है ना ते मैं वेखना वा भी मां दे दुध दी ताकत वाले इत्थे किन्ने ने कुर्सी वालों ते आपां कुछ कहना नहीं क्योंकि कुर्सी च नशा हुंदा है उंज कई मुल्कां दी कुर्सियां ते भी नशेई बैठे हुण तुसीं जिन्ने बैठे जे नाल पढ़ना अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आले मुहम्मद देखो ये भी चक के पढ़िया दरूद यार मैं जे दरूद पढ़न तो तुहानू पुलिस लेके जाए तो मैं पहलो जावांगा हुण ते तुहानू सली है सारे इकरा पढ़ना दोबारा दरूद पाक हमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद चलो मैं एक राय देना है दरूद वाली पार्टी दरूद पढ़ ले बाकी साढ़े परौने ने आन गुआढ़ वेखो कई गैर मुस्लिम भी तो सुनना ही जाते हैं तो मैं वेखना हूं कि दरूद वाली पार्टी किन्नी को बैठी है काम का काम परा बोलो खत्मे नबूवत दे परा मुनकरा तक ते आवाज जावे ना कि इत्थे ताजदार खत्मे नबूवत दी चौकीदारी होंदा है ये हुण जरा दोबारा आवाज आए मेरी मोहब्बत नाल अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाह पाक दे दरबार विचों जो दिल चावे ओ यार मंगले हल तेरे मंगन ते मुकनी है वाले मुहम्मद दा प्यार मंगले एवें रब कोल गंगन चीज़ां मंगणियां पुत्र लैट बंद रख मैनू पता तेरे कोल मोबाइल हैगा तेरे में बहुत अच्छा मुंह चूसी अंबी तरह ना कटिया इन्ने बैठे जे मोबाइलां दे विच खुबे जे गल्लां तुसीं हजूर दीयां सुननियां नहीं ते मोबाइलां दे विच लगे जे मैं तुहानू एक लिख के गल देना अल्लाह कोलों लैण वाला चीज़ां जो मंगणियां
اللہ کہتا تسی کو میرا یار مانگ لو کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہ قلم تیرے سور دی محبت تڑکی نہ تھی بھائی مختار صاحب ملک شعیب صاحب جدو بندہ ایک شہر مانگ لے تے ہر شہر لب جاوے تے بولو کہ شاید کاٹا رہنا سانو تے ایک منگنا چاہیے اللہ اسی اینے بندے بیٹھے ہیں تب میں کہنا ہے خودے خزانے آمیت نہیں کمی آمی ایک وار چھڑ کے لکھ وار مانگ لے ایتے بندہ بندے کو دو تین برا منگے نا ذلیل ہوتا ہے اینا جلسے کے بعد چول مرنے جدہ تیلانا لگا ہوئے انہوں بندہ کہیے نا چول مرنے انہیں اپنے نے دو بوٹیاں بعد پا دے پاہمیں تجد گزار ہوئے ہیرا پھر ضرور رہے انہیں پا دنیا دو بعد تے اگلی گال ہو رہے او دے کولو مارا بندہ تجھی ورہ تھالی اگے کرے نا انہوں آدھا تو رجے ہی نہیں گا وہ بندہ بندے کولو منگے تے ذلیل ہو جی بولو اجوائی کٹا بڑا رشتہ تیہ دے کے پوت بنائی دا ہے جوائی دو تین ورہ دار مانگن آجے نا سورے چنگی روٹی کمانی چھڑ دیں دے مشورے چپونا چھڑ دیں دے نال لے جانا چھڑ دیں دے جے لیٹ ہوئے تے آنے نے اتوں چناب نگر ڈال جاویں اہی بھی آنے ٹھیکنا بھی چھڑ دیں دے اچھی بولو مانگت کولو منگن والا روے ہمیشہ خالی کی دیوے تینو دان محمد جڑا ہوئے آپ سوال منگتیاں کو منگنا لانتیاں دا کامی آج جنہیں تسی بیٹھے جے میرے سویر سارے کدے دربار دے منگتے نے چلیا اونے کو منگیے جڑا سب نو دیندہ ہے بندہ بندے کو مانگ کے ویکھ لوے مولوی جمعے چے 4 گھنٹے لاوے نا 1 گھنٹہ جمعہ پڑھانا ہوندا ہے تے 15 منٹ منگن تے لا دینا لوگ مولوی جماعت کھڑی کرو ٹائم ہو گیا ہے بولو بھاوے انہیں جنی مرضی ٹوری تدبیر ٹوٹی ہوئے نا تے وہاں مکالی پائی جاندی ہے جی ہے نا یہ دا مطلب ہے بندہ بندے اگے ہاتھ کرے تے کھجل کھاتا ہے تے بے نیاز کی آندہ ہے ایتے تسی 2-3 ورہ ہمیں نال کسی کو دارہ مانگ لو میں ہی لاؤ کسی نے بھیجا پائی مختار کل جا پائی شعیب کل جا یار ناصر مدنی آندہ ہے میرا نام لگے انہوں کوئی لاکھ روپیہ دارہ دے انہوں کہا یار مدنی سب بھیجا تھا ورہ لے پھر دوجی ورہ پہ جنوں کا 3 ورہ لے تیسری ورہ انہیں آکھنا ہے یار مولوی نو فیصلہ بات کوئی نہیں نظر ہوندہ پہلے گیا سانڈے والی کلی ہوتا ہے ہم آپ کتا مرضی ہو پر حادت ہوتے ہیں بڑا اگلے خون سننا چھڑ دینا بھائی اسد اگلے خون سننا چھڑ دینا میں تانوں آج طریقے چکویٹ چکالے سمجھاتی ہے اولیاء اللہ پتہ کسے پل پہ اولی مانگ دے اللہ انہوں نے تھوڑ رہن دیندہ ہی نہیں کیوں یار دا بوا چھڑ کے کسی دے بوئے تے چلے جے پائی مختار دے کار دے نال دا کار انہوں دا شریکان دا ہوئے شعیب دا کار صد دا کار شریکان دا ہوئے ناصر مدنی جا کے کبھے یار میں نو پانی پیا روٹی کو میں باہر بیٹھا ہے انہاں آکھنا ساڑا ناکلو آتا ہے بیلی ساڑا ساڑے شریکان کو کہا کہ پانی پیتا ہے سانو جین جوگا نہیں چڑھیا چلے آئے اتھوں دا یار دے شریک دے کولو منگے تے اگلا برداشت نہیں کرتا جڑا او دا یار ہوئے انہوں چھڑ کے چھے کو منگے انہوں نے برداشت ولی اللہ او دیا مندے میں تے پھر اللہ پھر اگلا مندے اے کنے تسی بیٹھے جے جڑے والے کرنا چاہ رہے ہیں جب امام الانبیاء کا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں مغر سعد نبی دا پیار لے کے بیٹھنے والوں اور میں مل کے پیار نہ کانو لفظ کو آنا ہے وہ دے خزانے ہمیں چنی کمی آنی ایک وار چھڑ کے لکھوار منگلے آخدائے سارا جگ چھڑ کے قبلی والے محمد دا پیار مغلے اللہ عمر چی برکت فرمائے سبحان اللہ اے وجہ چار نہ مولوی ہرے رہی ہے یہ کام بڑا چنگا ہے اور کئی ویچ ایسے بیمان بیٹھے ہوئے
وہ صاحب لاؤن بیٹھے نے مولوی نو کنے ہو گئے بے ہدایت کو اللہ تعالیٰ ہدایت جنہ سادہ صاحب رکھتے ہو نا کدی اپنا صاحب رکھو تسی ولی ہو کئی ساڑھے صاحب لاؤن میرے اگلے دن ایک رات کا سانو پہ آئے وہ ساڑھے پہے پچھے کر کے لے گئے اللہ پہ لے بات چنگا بھائی ہونا جیب پا لینا پڑ کے اپنا کار صاحب کو چور کسی بات ہوئی میں جیب پا لیا پر اللہ ان میری جیب سلامت رکھی کئی سیلفیاں لاؤن لگیا ساڑھی جیب تو بھی نجدہ عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیوں امام انبیاء دا کلمہ پڑھنے والوں میں بڑا خوش بچے سے آنا بیٹھے سو رہے جیب چپا پتر میں دن گھر مارا گا لفظ سننے والا ہے جدو سرکار مدینہ نو ماننے والے تے آنا میری طویل سنو چھٹو موبیلہ نو میں فتری کلاس راما گا جدو سرکار مدینہ نو ماننے والے میری باز نہ ہوئے مقصد نہ سمجھ نہیں کو چلے صدو سرکار مدینہ سویب الوشینہ احمد مجتبہ نمانو مسلوط مار میں سنا دی جلسے دی انتظامیہ نو بڑا سونا جناب علیہ انتظام کیتا ہے اور روڈ دے اوپر مسجد نو آباد کیتا ہے جنہیں میرے چاند آئے نے مکھن آئے نے میں تانو دعا دینا میں آج ایتھے کٹھے بیٹھے اللہ قیامت نو اپنے یار دے قدمہ چے جگہ بٹھا دے اللہ دا کرم ہویا صدق نصیباں دے اللہ دا حبیب آیا کم بن گے غریباں دے سارے پڑھنا ہے اللہ دا حبیب آیا کم بن غریباں دا لفظ وہ سارا مل کے کہنا ہے اللہ دا حبیب آیا کم بن گے نہیں جس نہیں آئی ساڑھا جگہ کھاں ہے انہیں مدینے دا نام لے لے کہ 3 سال چل لوکا دا بیڑا کر کے کر دیتا مدینے دا نام لے مدینے دا نام لیتا جی مدینے دی ریاست بناؤنگی کام ایک نہیں مدینے والا کیتا ایک اللہ سارے جہاندیاں مل کے پڑھنا ہے مدینے دی ریاست میں بڑی اچھی ہے جدے آنر بڑے بڑے غریباں دے کام سوڑ کے مل کے اللہ دا حبیب آیا کم بن کے سارے پڑھو یاد رکھے اللہ دا حبیب آیا کم بن گے یا رسولت دی نات پڑھو گے نا تو چاس آئے گی میں نے پتا لگے شیر آلے کر بلہ نہیں لگتا بلہ تو ان کے کر لگنا ہی نہیں گا شیر آلے کر بلہ نہیں لگتا بلہ آلے کر شیر نہیں لگتا شیر آلے کر تیر نہیں لگتا تیر آلے کر شیر نہیں لگتا ایک میری گالی یاد رکھا ہر پارٹی اپنا اپنا نشان لگتا بولو ہر پارٹی گچی بولو آپ کو اپنا نشان لگتی میں پڑھ دیا نات رسول جی مسجد نات والیاں دی ہوئی تے پھر جناب میں نات پڑھن دیں گے جیڑا اندر ہے نات نہیں پڑھتے ہو دی اپنی مرضی اب میں نات پڑھن دیا تو مطلب مسجد نات والیاں دی سارے پڑھنا مل کے اللہ دا حبیب آیا کم ہون میں نے کسی راضی کیتا ہے زندگی نات پڑھ کے پہلے تو میں سمجھے دیا پتہ نہیں بیچ منکر بہتے آئے میں نہ حضورتی نات پڑھو ٹھانڈ پہ جائے مولوی نے پڑھا لگے کہ تیرنا لو بات تک عاشق رسول بیٹھے نے اللہ دا حبیب آیا کم دے نبیاں دا پیر آیا نبیاں دا پیر آیا ہوئے جگت سویرے نے بدر منیر آیا مکے ازل ہنیرے نے خودی کی شان دسان لاس سن کے مدھن میدانہ سن کے سورج کا لاس سن کے سانے صاحب دے بہت جو گئے اللہ دی قسم مصطفیٰ آئے اللہ نے دنیا چ شرک دا خاتمہ کر کے کعبے بتاں تو پاک کر کے اپنے نبی نے کائنات دا مرشد بنا دیتا
اللہ نے کہا سونا لاکھ محمد عرش تے میرا شریک کوئی نہیں فرشتے میرے محمد دا شریک کوئی نہیں فرشتے میرا شریک کوئی نہیں فرشتے تیرا شریک کوئی نہیں بالکل میں کرنا جڑا مرشد نہیں پھڑتا بھائی آنے بے مرشد دے لاکے قبر نہ ہوئے بے مرشد بندے نہ رشتہ نہ کرو بے مرشد بندے نہ کاروبار نہ کرو بے مرشد دے قریب نہ بیٹھو بے مرشد کو راہ نہ پوچھو پر لکھ لو مرشد انہوں کہندے نے جڑا راہ پر ہوئے مرشد انہوں کہندے جڑا ہدایت دا رستہ دکھائے مرشد او ہوندا ہے جدا دسیا رستے تے کدی گھاٹا نہ آئے لوگوں مرشد پھڑنا چاہیے ضرور پھڑنا چاہیے پر مرشد انہوں منی راہ او دے کول پوچھی جنوں راہ رب نے دسیا میرے دسے چ فرق ہو سکتا میں اتو چلے آٹو تریا میں کسی نے پوچھا میں ڈاور جانا ہے کہ ایک بندہ نیک ملے گا انہیں کہا نہیں مولوی صاحب تسی مدنی صاحب میں اتھوں دا نہیں میں لالیاں تو آئے ہیں تسی اتھوں دا جڑا بندہ نا انہوں پوچھو بھی ڈاور میں راہ کڑا جاتا ہے نیک بندے اندے ہوتے بولو جڑا اتھوں دا ہوئے گا انہیں کہنا مدنی صاحب ایدہ کر کے ہوتا ہو جائے ایدہ ہی ہے انہیں جی کریں ہونی مانا دسو او دے دسے جو فرق آ سکتا اونچی بولو او دے دسے جو فرق آ سکتا نقصو سر میں تانوں کہنا مرشد انہوں مننا رب انہوں مننا ہے جنت دا راہ او دے کل پوچھنا ہے جنہوں رب نے دسیا ہوئے اور چلیا ایتھے کوئی بندہ غلط راہ دستے منزل نہیں ملتی پر بندہ کو مکے واپس پھر آ سکتا ہے منزل لب سکتا ہے پر جنت دا رستہ ایویں کہنے وغیرہ کو نہ پوچھی چانس نہیں ملنا واپسی دا پوچھی بولو چانس واپسی دا چانس نہیں ملنا لوگوں میار بنا لو ناصر مدنی کہنا ہے رستہ خودے کر پوچھنا ہے جنہوں پتا ہوئے لکھ کے دینا ہے رستہ ضرور پوچھو مرشد ضرور منو پر انہوں منو جدہ ظاہر بھی پاک ہوئے جدہ باطن بھی پاک ہوئے اونچی بولو جدہ ظاہر بھی پاک ہوئے سارے بولو سارے جدہ ظاہر بھی پاک ہوئے تھے باطن بھی پاک ہوئے ہون کلمہ پڑھ کے دسو اتھو تورنے لاؤ تک تے ناصر مدنی آندہ ہے جنہوں تو اپنا راہ پر بیٹا موبائل دی لیٹ بند رکھنی آجا نکر چورا کو ٹھواں لڑ چوبا ہے اینے بندے بیٹھے جا کلمہ پڑھ کے دسو ہاں اسی حضور دے چوکی دار جے کبھی ایتھوں لے کے لاہور تک میں لاکھ روپیہ نام دینا ہے بندہ پسیرہ بھی آؤ کہ اے دے ظاہر تے باطن تے شک نہیں اے دے قول تے فعل تے شک نہیں گل تے ہو دی مننی نہ جدی زبان تو جھوٹ نہ ہو بندہ سو سچ کہے ایک جھوٹ بول دے لوگ کی گل تے یقین نہیں کرتے وہ دیاں سچیاں جھوٹیاں اللہ دی قسمیں جے رستہ پوچھنا ہی تے محمد و آل محمد تو بڑھ جنہاں نو عرش والے نے پاک کیا ہے انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ دا میں انہاں نو اینا پاک بنایا کہ ہر مجلس میں انہاں تو دور کر دیتا ہے یہ نام سے بھائی دا جنہاں جلسہ رکھے ہیں بھائی عبدالغفار صاحب دوسرے کوئی اور کیڑا نا 3-4 جنے ہوئے داؤد دس دو میں کڑا تھانے نہ لگا میں ڈاکٹر تو سی ہوں دے بھائی عبدالغفار صاحب داؤد صاحب میرے چاند نے انہوں نے آج اس بڑے پیار نہ بلایا ہے اور میں چنیور چھ دس دیتا ڈاور چھ کہ لوگوں بے مرشد بندے نو منزل نہیں ملدی پر مرشد انہوں منی آجے جنہوں رب نے کیا ہوئے سونے آئے جے دس میں لکھ کے دینا ہے کملی والے دا استاد فرشتے نہیں ملے گا اگر حضور دا استاد فرشتے ہوتا لوگ آکھنا سی مدینے والے نے فلانے کو سکھیا ہے پھر عزت دے استاد دی ہونی سی رب دسنا چاہتا ہے میرا یار میرے کو سکھے گا سارا جہان میرے یار کو سکھے گا قبول فرمائے آج کتنے کھڑے ہیں بیٹھے ہیں ذرا سن لیں بولو بھئی جنہیں مصطفیٰ کو سکھیا ہوئے وہ اچھا ہے یا جنہیں رب کو سکھیا ہوئے جنہیں رب کو سکھیا ہو اچھا ہے چلو میں تو نیڑے گل سن جاؤں حضور تے تے شک تاد کرو نا جو حضور دی تربیت کسی زمین تے کی تھی ذرا گل سنیا اللہ نے باپ پیدا ہون تو پہلو یا اپنے کو بلا لیا پھر ماں 6 سال دے سی بلا دی
پھر دادا بلا رہا اللہ دسنا چاہتا ہے محمد نو کسے تربیت دی لوڑ نہیں جنہوں میں چنڈیا ہوئے وہ سارے جہان دی تربیت زمین تے مصطفیٰ دا استاد نہیں ملے گا حضور معلم انسانیت ہے جو خود انسانہ کا استاد ہوئے وہ انسانہ کو سکھدا اچھی بولے انسانہ کو سکھدا بلکہ انسانہ دے بناؤن والے خالق کو سکھدا ہے سبحان اللہ اچھا بھی اینے بیٹھے جے جنہوں خالق دسے جنت دا راہ وہ صحیح دس سکتا ہے یا دنیا دار کو لو پوچھئے تو دس سکتا ہے ہن اے عقیدہ بنا لو کہ مصطفیٰ ساڈے وہ راہبر نے جدے بعد نہ کوئی نبی آنا تے نہ کوئی رسول آنا تے نہ کوئی راہبر آنا مل کے پڑھنا پیار نہ میں سرور نہ کمانگا تسا سب نے پڑھنا نہیں اللہ جانتا عالم میں شہران دا سینہ سٹیا دیکھنا لے اگلے مولوی نے توڑا پر لیا خیر دہاں دہاں دے ایک جارے کٹھی پڑھائی اندھے نے پڑھا ہو کئی کو سکتا ہے تادا کی ناسی بھائی عمران ہی جو ہے انہیں 2-3 ہزار روپیہ دہاں دہاں لے سوڑ دیں دے دے لوگیوں دے پلے انہیں توڑا پر کے بہن لے پہلا تو نہیں پاننے جائے جلدی کارن جی ایک رکھا میں تیرے عرض کرنا چاہ رہا تھے آمیں میرے والد کو میری پارٹی دا لگ داویں عزیزہ میں من امام الانبیاء دا کلمہ پڑھنے والے میرے مدنی کریم آقا نمانے والے اندرہ توجہ رکھنی ہے گفتگو سنیا کرو کنے حضور دے چوکیدار بیٹھے جے کمنی والے دے نوکر بیٹھے جے مازاد دے قادر والے نبی دا کلمہ پڑھنے والے بیٹھے جے میں ایک گال سمجھانا چاہ رہا میں عمر ساتھ نبی نہ پیار لے کے بیٹھنے والے اتنے مسلمان بیٹھے جے لفظ سنیا جے آن میں صدقے جاما بڑا وڈا جملہ کہن لگا میں حضور کی عزت عظمت کیا کہنے جنہیں بیٹھے جے کرنا دیدار مدینے والے دا پڑھنا جے مدینے جے کرنا دیدار پہلی قوم ویکھی جڑی ناک پڑھت تو بھی سانگدی پئی ہے بریاں لڑن لگ پے دے زمان چکلے دے سکتے ایتھے تا ایک بولیا نہیں جانا بولو ملتے کہ حکومت نے بولن جو کا چھڑیا ہی نہیں گا مہنگائی نے لے گئی باقی سارے پڑھو جے کرنا دیدار مدینے تسی آج پڑھو گے تو میں گل لگے تورنی ہے مینوں اگے بھی جلدی ہے میں جلسے تے پہنچنا میں سڑک تاڑی بھی بڑی سوئی ہے تے مینوں گڈی نے دیر بھی کرنی ہے سب نے پڑھنا ہے جے کرنا دیدار مدینے والے بن جاتا بے ادار مدینے والے حج نمازا روزے تیرے کچھ بھی نہیں نظر میں آنا صدقے تیرے کچھ بھی نہیں بکرے چھجرے مچا گایا سجدے تیرے کچھ بھی نہیں پتھرے پڑے رام بنانے کچھ بھی نہیں جتن چلے پیار مدینے والے دا جتن چلے پیار دا بن جاتا بے ادار مدینے والے دا مرشد دونوں منیے جی دی اتھے بھی چلے جتھے ایتے توجہ میرے رکھیا جی جتھے کہے دی بھی نہ چلی 3.5 سال ہو گئے خان صاحب آندے نے معافیا میری مانتا ہی نہیں بے دوڑی کی کرسی ہے گی آئے ہائے مجھ ویج کے پوری لئی دودھ پینوں گئی
وہ یہی تو سوچیا سی کوئی چنگے دن آن گے ملک دے وچ دودھ دیاں نہراں وگن گیاں چناب دا پانی ہوندی دودھ بن جاوے گا وہ گل اگلے سوادوں میں گئی جنہیں تسی بیٹھے بیٹھتے جاؤ گل سنتے جاؤ انہیں بیٹھے ہائے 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 حضور دی محبت میں تانوں سمجھانا مرشد اونوں مننا ہے جدی اوتھے بھی چاہے دینے آدھا قرآن دا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم الرسول فقدوا ومن يطع الرسول فقد اطاع الله يا ايها الذين امنوا لا ترفعوا اصواتكم فوق صوت النبي تقدموا بین یدی اللہ والرسول میرے آتا قرآن کی کہندہ پہ آئے حالت دے قرآن نے نقشے بن جتے ہیں میریاں بہنہ بھی سن پرا بھی سن جنہوں حشر سجدے کر کر کے میرے پیر میں رب نو منا لینا میرے پیر میں رب مرشد انہوں مننا ہے گڑا اتھے انہوں مناوے سبحان اللہ ایسے جملہ کم اگر تم سمجھ آئے گی دن حشرن سجدے کر کر کے میرے پیر میں رب نو منا لینا اس دعوت دے گناہگارانو چنے اوٹ دے گناہگارانو فیصلہ بات دے گناہگارانو میرے پیر میں سینے لا تاجدار ختم نبوت کی شان بیان لگی ہے جتے کل نبیان نے نا کرنی جتے کل نبیان نے نا کرنی میرے پیر میں اوٹھے ہاں کرنی میرے پیر میں اوٹھے ایتھے بندہ بار پولیس آئی ہوئے بھائی مختار نو شعیب نو عمران نو اسد نو بھائی عبدالغفار نو کہیے جائیہ ایک جائے دو جائے تین جائے اور کہ میری من تو جا کہ میری من اکثر کوڑا ہوئے کہ میری من تیسرا کہ میری من چوتھا کہ میری من وہ بندے کہہ رہے ہیں ایک بندہ بھی جو گوڑا جاوے چٹی داڑی لے کے آنکھیں میرا جان میں تیرے باپ دی جگہ تے چٹی داڑی میری من وہ اکثر اللہ جاؤ بزرگوں میں تاڑی منائی وہ پنجاب پولیس نہ تسی پیار نہ بولو نا اللہ دی قسمیں اتانو کدی کوئی بھی نہ کہتا ساڑھی پنجاب پولیس تو وڈی پولیس نہیں دنیا چاہیے ہاں جی میری لکھ لو گل صرف انہوں نے چارہ نے تسی گھڑیاں ٹوٹیاں دیتیاں نہیں جب ٹاکو انہوں ٹاٹا کر کے رہنے لگا انہوں نے گھڑیاں دو نویاں انہوں نے گھڑنا دو نویاں کئی پولیساں کو گھڑنا ہوں دیاں چل دیئے نہیں سچی گل کر وہ ساڑھی پولیس نو دو نوے تھیار نویاں گھڑیاں تے ساڑھی پولیس نہ پیالا انشاءاللہ ایسا ملک دے وچ چڑی نہ چڑی ہر حکومت آندی ہے پولیس کو کام لیندی الیکشن کرانا پولیس نے بل کرانے پولیس نے پولیو پیونی پولیس نے واٹا دے بل سدھے کرانے پولیس نے لینا سدھیاں کرانیاں پولیس نے سڑک تے ٹریفک فاصلے وچ کڈھاونی ہے پولیس نے ہریا دے پولیس کرتی کی تانوں تھا دے پولیس کرتی کی ہے اور تسی انہاں کو چرخے بتاونے نے کیوں جی آپ مردم شماری کراوے نال پولیس لگ آپ بلا دی لین سیدھی کرونی ہوئے نال پولیس لگ بولو آپ ووٹ کوانے ہوئے نال پولیس لگ جتے ڈنڈے سوٹے مولویوں کو کھانے ہونے تو پولیس لگ پولیس پوری ماں کھان بھی رکھی چلے اب پورس تے ملک دی شان پورس تے ملک دی عزت ہوندی تانوں میں کہاں گا اے پولیس تو ننگے نو سلوٹ ماریا کرو کیوں اے رات 3 بجے جو تسی فون تے 15 تے کال کر دینا سانوں ڈاکو پہ کے بھجے ہوندے تے جے او جو آکھو سام تو گالاں کڈ دو ہی نہیں رستہ پلے کی رہے ڈاکو تو بھائی جن کے لوگ میریاں گلاں ہوندیاں سیدھیاں
ہر حکومت انہاں دے قصور کڈدی ہے تے میں صرف حق پرست مولوی ہیں کہ ہدی بھی صفت ہوے میں کر دینا کئی راہ عمران خان دی صفتاں کیتیاں کئی بار نواز شریف دی کئی نہ بے نظیر دی جڑی جڑی چنگی صفت ہوے کرو کوئی یہی کہدا ٹاؤٹا کہ کوئی آکھنا میرے پیسے موڑ تو طریق کو کیتی ٹھیک ہے اہی تے گل کرنی حق جڑا چنگی گل کرے او تعریف کر ہاں ہن تسی دیکھو گنے والی ٹرالیاں تیرے پولیس والے آندے نے ڈبل ڈبل لدو اے جتھے الٹدی ہے پولیس جا کے بیچاری کہی ہیں جی جے کوئی پنڈ چ قتل ہو جاوے انہاں دی مجھاں نوں پٹھے بھی پولیس پاؤندی پھردی ہے کچھ میرے کو گلاں سیدھیاں ہن جنہ مجمع ہے نا تسی نال مل کے پڑھنا ہے جلسہ کرنا ہے نا تے کل سپیشل برانچ تے پھر تر کے گئی ہے سکوٹی دیکھ کے گئی ہونی کہ یار تے مولوی صاحب ہونا لوکاں ہونا ہے تے کوئی غلط کام نہ ہو جائے کوئی تے ٹیسٹ کر دینا ہوے او چارے ساتھ سکے ہوندے نے سپیشل برانچ دے آئی بھی انٹیلیجنس بیورو دے آئی ایس آئی دے او بچے پھردے ہوندے نے اے ماما دے پتر نہیں اچھا پھر میں حیران ہوں ساری قوم تو جدو انہوں نے بھرتی کرانا ہوندا ہے نا وہ نہیں میں میرا منڈا پولیس چ ہونا ہے پھر بھائی بالا پڑی ہون گے اچھی گل پہلو آنے پولیس چنگی نہیں تے جدو نوکریاں نکلدیاں نا پھر 10,000 انہوں نے درخواست دیتی ہوندی میں تانوں اج وعدہ لینا اپنے ملک دے کسی ادارے دے خلاف بولنا چلیو حکومتاں ہوندیاں جاندیاں رہندیاں نے ادارے اوتھے ہی رہندے ادارے تو ملک چ ہوندے نے سیاسی لوگ تے ہوندے جاندے نے اج اس پارٹی چ کل اس پارٹی آ مینوں جڑا مرضی پارٹی والا سد لے میں جلسہ ہی کرنا ہاں بھلا وچ کوئی بیٹھا ہوے پی ٹی آئی والا او سدے مولوی دا پٹرول بھرے مدرا میں تے اوتھے آ کے بھی وہی گلاں کرنی جڑی ایتھے کر میرا اے نظریہ ہے حق گل کر دینی ہے پر صرف میدان کرنی ہے بھاویں جدا مرضی میدان ہوے سبحان اللہ قولوا قولا سدیدا سچی تے سیدھی گل کرنی انہاں کہا ٹگیا تینوں چور لا جانا کہا پٹھے کھانے انہاں کہا جتھے مرضی سانوں بھی جتھے مرضی لے جاؤ گل حق دی کرنی بولو گل گل دے سوندے پے جے میں کہے میں ہوئی جنہیں تسی بیٹھے جے میں تانوں سمجھاؤں دیا عقیدہ بناؤ اپنا مضبوط ہاتھ کھڑے کر کے وعدہ کرنا ہے رستہ انہوں پوچھنا ہے جنہوں پتا ہو جی بولو رستہ انہوں پوچھنا ہے جنہوں پتا ہو ایک تو باہر جاوے بندہ جا کے آکے میرا جان میری مانی انہیں کہنا جی جاؤ تاٹی جاؤ تاٹی جیڑا افسر جیدی مننے بولو جیدی لوکی اٹھی چکے ویکھتے نے کہ یار آج کدی منی سنی دیکھئے کہ صحیح اللہ جانتا داور ویکھتے جیدی پلس والا مانے لوکی اٹھی چکے ویکھتے نے افسر بڑا کوڑائی فرمان رہی سو وہ لوکی اٹھی چکے ویکھتے نے وہ اللہ جانتا وے جتے سوالک نبی ہوئے وہ نہیں ویکھن گے آج کدی منی سوا لاکھ نبیاں انکار کر دینا رب نفسی ایہو کچھ کہی ہو تے مل کے بیان نام میرا پڑھنا اینا مجمع کملی والے دے چوکیدار جے حضور دے نوکر بیٹھے جے مہذاب دے کاجل والے نبی دے چوکیدار بیٹھے جے ان میں مل کے پڑھانا چوکے اڈیاں لوکی بیکھن گے جڑا شاہنہ والا امام آیا جڑا شاہنہ والا مل کے پڑھنا کیڑا شاہنہ والا امام آیا بسم اللہ پڑھ کے میرے مرشد نے بسم اللہ پڑھ کے میرے مرشد نے جھنڈا حمد والا اٹھا لینا عرض کرنا چاہ رہے ہیں میرے بھائی مختار کہتے سن بچ ماں دی شان نہیں سنانی ہے میں انشاءاللہ سلاواں گا جب عزیزانے من بات میں چلا لیے اور میں سمجھا دیتا ہوئے اللہ نو منو او دے نبی نو منو او بے مثل منو او دے نبی نو بے مثل منو او دے جہاد کسے نو نہ منو اے دے جہاد کسے نو نہ منو او بے مثال منو مصطفیٰ نو بے مثال منو او دے جہاد عرش تے کوئی نہیں کہ دے جہاد فرش تے
عقیدہ بنا لو جدو مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں امام الانبیاء نو ماننے والوں پھر میں دساؤ انہاں دے کول آئیے دنیا چ بھی عزت بنے گی آخرت چ بھی عزت بنے گی جدا کلمہ پڑھیدا ہے وہ پیار کرتا سنیا جے عزیز من عرض کرنا چاہ رہے ہمیں حاتم طائی دی بیٹی آ رہی ہے جوان مردہ چ مولا علی پاک شیر خدا لے کے آ رہے ہیں جنہاں دا بیٹا 3 شبان نو حضرت امام حسین پیدا ہوئے ہیں ناصر مدنی کیا کرتا ہے کوئی تھی نہیں محمد دی تھی ورگی بے شک فاطمہ کسے دا نام ہوئے جمی پلی جڑی غیرت دے پردے آوے جدے سر دے حیدر دی چھاں ہوئے مدنی حیدر قرار دی ہوئے بیوی دے حسن حسین دے ماں ہوئے تے نہیں جاندہ زمانہ حسین نو بڑیاں شان والائے نام حسین سبھی نے کہنا ہے بڑیاں شان والائے نام سارے پڑھو بڑیاں شان والائے نام جنت سردار کا نام لیا تاڑی بولتی باندے اچھی پڑھو ہے میں بیکھیا جے پینڈ دے چودری دی چودری چھے کٹھے کوڑیاں جانی جنت دے وچ اللہ جاندہ حسین دی چودر جنت جی راج کرے سارے پڑھو کھڑ پوے بڑیاں شان والائے نام چلو میں تھوڑے نہیں کڑی مردم شماری کروں لگا ہے جڑے آن جوان بیٹھے جے نا تسی اگر تے آل محمد تے حسین پاک نو مان دے میرے نبی نے کہا میرے تے درود اللہ نے پڑھایا میری آل تے درود میں پڑھایا جنہاں تے نماز تے درود پڑھ دے جلسے جو بول نہیں سکتے انہوں نے نام نماز چکی آندے اللہم صلی علی محمد والا اوتھے بھی نہ پڑھے جے اتھے نہیں پڑھ سکتے تو بھی نہ پڑھو ہوں میں تڑان گوار ویکھنا ہوا بھی تاڑی چمانی غیرت کی نہیں ہوئے جنہوں نبی چمے حجر اسود نو ایک برا چمے مصطفیٰ تے سارا جگ چمدا ہے حسین ہو جنہوں نبی بار بار چمدا ہے ہوں مجمع چدرا گونج پوے بڑیاں شان والائے نام اجے مزہ نہیں آیا بڑیاں شان والائے نام لدا بڑے بڑے حسین جاباز یوسف کتے ہونگے رب زلزلال پیدا ہوں اپنی قیم مثال کر گئے کتی ہونی نے کوئی مثال پیدا مدنی ماما بھی ہونگیاں گر کر دے رہن کے گر کر بال پیدا مگر فاطمہ چاہی ہونی نی ماں ویچ دنیا حسین جہ نہیں ہونے لال پیدا بڑیاں شان والائے نام اترو آگے بیٹھے جو تجھے جوڑا جو میرے بہن ہے جج پائے نو تو پڑھ نال پڑھ موبائل دیا مامیاں جلدی پڑھ اچھی میں حیران آتے سارے دی باز نکلے حضور دے چوکیدار بیٹھے جے تو میں نے ہوجی جسوس لگنا مل کے پڑھنا پیار نظرہ بڑیاں شان والائے نام ہون ذرا ہوئی ہے حسین والی اللہ جانتا شیر خدا دے بچیاں دا ذکر آواز کتنا لیا لے گل نہیں باندھی شیر لگے جو چی پڑھو بڑیاں شان والائے نام اج میں دس جانا گیا مسجد محمد والے آندی ہے اے مسجد نبی والے آندی ہے اے مسجد صحابہ والے آندی ہے اے مسجد ازواج محمد والے آندی ہے اے مسجد قبلی والے میں چوکی دارہ دی یہ دور دے چوکی دارہ دی جدے کار چکار ایک دی شان بیان ہوئی جہاں دوبارہ میں پڑھا گا لفظ بڑا بڑا کہن لگا ہوئے اللہ جاندہ علی دا پیار آئے تے فاطمہ دا چینے بیڑے ویچ نانے نالے کھیڑ دا حسین
تائیاں پائی آدھے ہو میں حیران نبی پاک اپنے دوترے نال پیار کر دے چوم دے نے تے ساڑھے نانے تے مامے اتنے دوترے دا حق مار کے دالتے چڑھوں دے بے ہدایتے ہو اللہ تعالیٰ ہدایت نصیب فرمائے نبی پاک دوترے نال پیار کر دے تے ساڑھے اتھے مامے تے نانے دوترے دا حق مار کے پوترے نو دیں دے تے پوترے بڑھے دی منجی توڑی علی اندر ڈھون دے اللہ ہے کہ لیچ مار بولو یہ دائی ہے تیرنا ہوئی ہوئی اللہ میرے یار دی عمر جو برکت فرمائے حق اللہ کرنا سارے میں آگی گوائیاں پارے نہیں مل کے پڑھنا ہے آگی بڑے بڑے حسین جاباز یوسف کتے ہون گے رب دلدلال پیدا ہو اپنی قہم مثال کر گئے جدی نہیں ہونی نہیں کوئی مثال پیدا ہو مدنی ماما بھی ہون گیا گر گر مدے رہن کے گر گر بال پیدا ہو مگر فاطمہ جائی ہونی بھی ماں وچ دنیا حسین جہنی ہونے لال پیدا بڑیاں شان والائے نا سوائی بھائی مختار کنا سرور آ رہا ہے قسم سواد آ رہا ہے اچھا میں اتنے کہ جملہ کہاں گا اساں تے حسین دا ذکر سن کے خوش ہو رہے جنہ نبی دے کندے آتے ہوئے کیا ہے بیٹا لیٹ بند رکھو موبائل مل کے پڑھنا ذرا سرور آ جائے گا کہنا پہندا وے کیونکہ ساڈی قوم دے کان وجدے نہیں مل کے پڑھنا پیار ذرا سرور آ جاوے اینا مجمع کملی والے دے نوکر میں شعر پڑھاں گا دوبارہ ٹھنڈ پہ جاوے گی عرض کرتا پیا میں نبی حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چین پڑھو حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چین رب دے سوہن لگا اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین حسین منی وآنا من الحسین میں حسین وچوں میرے چو حسین حضرت عمر نے اپنے بچیاں کپڑے مدینے دے کوائے نہیں مگر جدو جنت دے سردار دی باری آئی ہے فرمایا میرے نبی دے دوتریاں دے کپڑے یمن جو لے آؤ شہزادے بیٹھے حسنین دی سونے کپڑے منگائے تسی تے خالی بولا لگے ہیں کنجوسی کر رہے ہو نا چلے ہو مصطفیٰ دی آل دا ذکر ہوئے نا تے پڑھ لیا کرو میرے نبی نے حدیث بیان کی تھی قرآن نہ چھڑیا جی آلے بیعت نہ چھڑیا جو چور اسلام میں اسلام اگر حدیث پیش نہ کرا جنہوں نبی کوئے کہ انہوں نے دامن نہیں چھڑنا انہوں نے نام تے نام بولو تاڑی اپنی مرضی ہے پر ایک کل یاد رکھیا جی مصطفیٰ نے فرمایا اللہ جڑے میری آل نہ پیار کر دینے تو انہوں نے پیار فرمایا جڑے چاندے نبی پاک دی دعا دے حقدار بن گئے مولوی نام کھواؤ بار بار میں تانوں کہہ رہا ہوں کان جو پڑے چھڑ جوانی چ پڑے تو بڈھا ہو کی کرے میرا چاند میرا مکھن میرا چاند میں ویکھدا پیا میری نظر ہی تارے وال ذرا توجہ میرے وال میں ویکھدا رہنا نام جویں حکومت دی نظر کوئی غریب رہ تے نہیں گیا میں میری نظر پتر توجہ میرے وال ذرا دھیان میرے وال ہن دوبارہ شعر پڑھاں گا حسین منی وآنا من الحسین میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین حسین دے دیوانے آندی کھاور وچ پونے 10 بجے سجے کھبے لیندے جاندے جوڑ جوڑ لگی ہوئی کونا گندہ نہ جوڑ کے کھڑے دیکھ لو میرے تو اعتباری سی ادھر نو ایک وقت اللہ اردو دیکھو لو یو میرا چاند اللہ جاندا میرا چاند بڑا چنگا بیٹھا یاتیاں ماں نہیں ساری عمر تینوں بیگم کہے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم
پتر میں تینوں دعا بڑی بڑی دیتی ہوں درویشاں اللہ تیری عمر چ برکت فرمائے بیٹا نیچے بیٹھ کے گفتگو سن ذرا دھیان نال عرض کردا تینوں جڑے چمونے لڑدے نے مینوں پتا میں ویکھدا پیا میں جدوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میں بڑا خوش ہوں اج میں حضور دے چوکیدار چایا میں اور ایسے مسلماناں چایا میں جنہاں نوں نبی دی یاد نال بھی پیار ہے جنہاں نوں توحید نال بھی پیار ہے جنہاں نوں شرک نال بھی نفرت ہے جنہاں نوں صحابہ محمد نال بھی پیار ہے جنہاں نوں ازواج محمد نال بھی پیار ہے جنہاں نوں تبلیغ نال بھی پیار ہے جنہاں نوں قرآن نال بھی پیار ہے جنہاں نوں توحید نال محبت ہے اور مینوں بڑی خوشی ہو رہی ہے اج کملی والے دے چوکیدار آئے جے چہرے کھلے کھلے مسکران دے اور میرے چاند آئے جے حیاتیاں مانو بڑا خوش ہے میں تارے علاقے جان کے قسم سڑک دی تھکاوٹ اتر گئی ہے سبحان اللہ تھکاوٹ اتر ایک اور ضلع نہیں بننا چاہیے یہ تو تحصیل بھی نہیں سی ہونی چاہیے جنہوں سڑک چاجدی نہیں آتی چیز پائے عرض کرنا چاہ رہے ہیں جدوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں میرے مبرے ساتھ نبی نو ماننے والوں لفظ سنیا جیتے آنن احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والوں اور لفظ دی سمجھ آئے گے مولا علی پاک مالے غنیمت اندر حاتم تائیدی بیٹی لے کے آ رہے ہیں جوان مردان چے جوان تھی کھڑی ہے نبی دے یاروں نے جنہ ہر کم مصطفیٰ کو لو پوچھ کے کہا ہے جنا نمبر منگیا نہ تیرا تکیا نہ نام لکھیا نہ کڑا پایا نہ موبائل تے نمبر لکھیا نہ وال پیپر لایا نہ سکرین سیور نہ بازو تے بلیڈ ماریا نہ کڑی دا نام لکھیا نہ عورت مارچ ویکھیا نہ مرد مارچ ویکھیا نہ لڑکی وال ویکھیا لے کے آ رہے مولا علی پاک مالک غنیمت اندر حاتم تائیدی بیٹی نو لے کے آ رہے ہیں کملی والے دی بارگاہ چے اور اینو نبی دے یار کہندے نے اینو آل محمد کہندے نے لے کے مالے غنیمت جی آ رہے ہیں پر اونا جگر کو دے والا اک چوکے نہیں ویکیا جب تک محمد کریم کو لو ایسو فیز نہیں پوچھ لے ایسو فیز سمجھ دے شرائط کہ اے بغانی تھی اساں قید کر کے لے اندی ادنا کی سلوک کرنا ہے اور نبی دے یار دے جدنا بھی سلوک کر دے مصطفیٰ دا کسیا ہے سلوک کر دے آج کتنے مسلمان بیٹھے دے ذرا میرے سامنے بیٹھا باتیں نہ کریں تو گفتگو سنے جڑی تو دے کانچ کرنی ہے تو عمران خان دس کو مسجد نہیں چلا رہے جڑے والے عرض کرنا چاہ رہے ہمیں لفظ سنن والا یہ مہان تازہ وے اللہ راضی ہوئے کنے بیٹھے جے میں دسن دے ہمیں نبی دے یار مرضی کرتے اچھی بول صبر کھین جو نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو ان کا مذہب یہ تھا ان کا مسلک یہ تھا کہ سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے کا کیا مذہب تھا وہ کسی لڑکی کو قید کر کے بھی لاتے تھے تو پہلے مصطفیٰ سے پوچھتے تھے اس کے ساتھ کیسا سلوک کرنا اس کے ساتھ کیسا سلوک کرنا ہے لفظ نہ دیجئے جبا کے گفتگو سن ذراتے آنن جدو مدنی کریم آقا نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو سنیا جے میرے سجدہ شعابیہ نے جنہ دینا نہ جان نو ماننے والو آتم کائی دی بیٹی سامنے کھڑی ہے جوان مردان چے جوان تھی کھڑی ہے کملی والے دی نظر پہ گئی ہے اور میں غلاموں پیچھے آرجو یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ آقا تاڑے قربان جائیے تاڑے منکر دیتی ہے تاڑے دشمن دیتی ہے جنگاں جے سب کو جائز ہوتا ہے کملی والے نے کالی کملی اتاری ہے کافر دیتی دا سار کجے آوے اینج کر کے کالی کملی اتاری ہے کافر دیتی دا سار کجے آوے کملی والے دے یارہ دی نظر پہ گئی ہے فرمایا سونیا تارز دیتی تاڑے دشمن دیتی ہے کملی والے نو اپنی زینب کا پردیس یاد آ گیا میرے نبی نے فرمایا غلاموں تی کافر دی ہوئے تی مسلم دی ہوئے تیاں سب دیاں سانجیاں ہندیاں نے
عزیزان من عرض کرنا چاہ رہا میں میاں والی جے ایک ایسا خنزیر اٹھیا ہوئے جنہیں اپنی بیراپن جی 7 دن دی بیٹی نو 5 گولیاں مار دیتیاں میں اور بیٹی جناب اعلیٰ جنتا جو پہنچ گئے باپ جہنمی بن گیا ہے اپنی بیٹی نو کون گولیاں مارتا ہے آئے جس نبی نے کافر دی تھی دا سر کجیا آج اس نبی دی امت دا حال بن گیا ہے ربا ایک نیری بھول گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے ربا ایک نیری بھول گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے بچ میاں والی لوکاں ویکھی ہے ایک 7 دن دی بچی رول گئی ہے ربا ایک نیری ماں نے کھلونے لے آکے رکھے ہونگے ماں کہندی ہوئے گے آج رونی ہے تیری ماں کر آ جاتی ہے رانیے تیریاں گڈیاں لے لے رکھیاں تیریاں گڈیاں لے لے رکھیاں بازیاں تیریاں سانب کے رکھیاں آ جانی میری پیاری دیئے لالے بھی جان ساریاں آج رونیاں تیریاں ماں کر آ جاتی رانیے میاں والی وچ لوگ نے وس دے ہر گھر وچ میں بچے وس دے کیڑے گھر نہیں بچے وس دے جنہ اکھاں وچ آنسو وس دے سارا پاکستان رویا تیرے اس پیار نوں اج روندیاں تیریاں ماں گھر آ جاتی رانیے میں جملہ کہاں گا بڑا درد والا ہے اینا ظلم تے ظالمی نہیں کرتے جڑا اس باپ نے کیتا ہے اور لوگوں مکے جڑی بیٹی زندہ نبی ہوتے بولن جو کسی اس میاں والی دی بیٹی تے لاکو کہن والی نامی کہن والی 7 دن دی بچی تے بول بھی نہیں سک دینا قسمیں میں 3 بیٹیاں دا باپ ہے نا میرے نبی دے یارہ نے پوچھے آؤ میرے نبی نے کافر دی دا سر کجے آئے حاتم تائی دی بیٹی دا سر کجے آئے عدیب نے ابھی حاتم دی پہن دا سر کجے آئے اجے کلمانی پڑے آؤ تے کافر دی دا سر کج دیتا ہے آج جس نبی دا کلمہ پڑھنا آلاؤ میں نے اپنی بیٹی نو مارے آئے کہ میرے کر پتر کیوں نہیں جمعے آؤ اور چالماں اگر تھی نہ پیدا ہوئے 10 تیری ماں کتھے آنی ہوں اگر جے بیٹی پیدا نہ ہوئے بہن دا رشتہ کتھوں آئے گا تیرے کفن لے کے بہنہ کتھوں آن گیا بیٹیاں پہنا ماں پھپیاں ماسیاں تائیاں کتھوں آن گیا تیرے ویرہ پڑھاواں پترہ دینا پیار کرنے والیاں پھپیاں کتھوں آن گیا اگر بیٹی پیدا نہ ہوئے تیرے گھر چے 10 نہ بہو کتھے آئے گے تیرے قلعیاں تے مرپیاں دا وارث کون پیدا کرے گے اگر بیٹی نہ پیدا ہوئے تیرے بچیاں دیاں جنیاں کدے کر جان گیا میں جملہ کہاں گا کہ ننی دی بچی کہلی ہوئے گے ابو میں تیری جتی پالش کر دیواں کرانگے ابو میں تیرے واسطے پانی لے کے کھڑا ہونا سی بابا جدو تو تھکے آنا سی میں تیرا سر دبا دینا کرنا سی اور لوگوں میں جملہ کہاں میریاں 3 بیٹیاں نے ایک میری بیٹی ایمن میں نے کہنی پاپا یہ جوتا پیچھے رکھو میں نے بولا بیٹا کیوں پاپا میں نے ابھی صفائی کے کتنی دیر میں روندہ رہے آؤ یہ میں نے پتا ہوئے میں مکان چھڑ جانا ہے میں صفائی نہیں کرانگا میں نے پتا ہوئے میں دکان چھڑ جانی ہے میں صفائی نہیں کرانگا پر بیٹیاں بھی انمور رشتہ ہے پتا پاپل تا ویڑا چھڑ جانا ہے پر پاپل تے ویڑے روح صاف کر دیا نے پاپل تے کمرے لکھ صاف کر دیا نے تیاں مندیاں نے دولتاں بگنیاں ساٹا کھڑا زور پاپلا جدو چڑھنے تیاں نو جوانیاں ماپے تھے تور بابلا نیوی پاکے اوتھے تور جانیاں جتھے دے تور بابلا اچھا کدی ویلی بابل کے بولیاں بگانے ہاتھ ڈور سبحان اللہ
میں کڑے درد لینا بیٹیاں دے درد بیان کر جاوانا میرے لفظ بڑے وڈے نے تیاں رانیاں کنا جمیاں تے کنا لے جانیاں تیاں رانیاں تیاں دی قسمت پردیس بابل اترا باپ تے تیاں دا سہارا ہوتا ہے میں ویکھیا بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماویں ماواں ہندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدو پٹھاواں ہندیاں نے ماں مری تے رشتے مک گئے پھیڑ سی ماں دیا ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ بیڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال سورا گھر مینوں چنگا لگدا میں پتاں والی ہو گیاں کوئی دکھ نہیں اماں مینوں میں سکھاں والی ہو گیاں اکو دکھ نہیں مائیں مینوں تو جو میں تو کھو گیاں میرا دکھ سے سانجا تیرا والا لبا نہیں کنو دل دا حال میں دساں پوچھن والا لبا نہیں اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا ہمارا نہیں او گل سن لو میرا گل سیویاں دی نہیں گل شیمپو دی نہیں گل صابن دی نہیں گل 4 کلو آٹے دی نہیں گل گڑ دی نہیں گل ویرا سالن دی نہیں گل سبزی دی نہیں یہ تے ویرا چنیور دی منڈی جو لب جاندی ہیں یہ سیویاں تے لالیاں جو لب جاندیاں نے یہ تے چانگ تے ویرا پوہانے جو لب جاندی ہیں ایک جگہ والا فیصلہ آباد لال پر لاہور لب جاندی ہیں اللہ نے کسرے ہر منڈی جو تیاں سیویاں لب جاندی ہیں پر سیویاں لے جان والا بابا اس منڈی چ نہیں لب داؤ ایتا لے جان والا ویر اس منڈی چ نہیں لب داؤ جنہ دے ماپے تیاں نو چھڑ دیں دے سسا فراؤن بن کے میں نے مار دیا ہے ایڈی ساؤندی تیرے پتر آ کیوں نہ مگر ہم دے ایڈی ساؤندی تیرے ماپے کیوں نہ مگر ہم دے ہاتھ جوڑا گا تیاں نو زندہ لوارس نہ کریں تلوار دے پھٹ مل جاندے نے تیاں دے پھٹ مل جاندے نے پر زبان دیاں گولیاں مرن دے مجبور کر دے دیئے جتن ساسان دی ایڈی ساؤندی تیرے پچھلے کیوں نہ ہوں دے ادھر تیاں خود کشی کر دیاں نے آدیاں لوکاں دیاں جد اچڑن تیاں پر جادیاں نے پیکے بہجڑی کس پاسے جاواں سورے رہنو پیکے لوکاں دیاں جڑے امام جان لابدی کربلا وچلے آدھے پوپیروں دی کیاوے سجدہ زینب بھی بیٹھیاں نے شہر بانو بھی بیٹھی ہے کربے لٹ گئے سید سے کھار لٹے گئے کربے اجڑ گئے کڑک گئیاں کربلا دی 10 محرم دی رات امام زین لابدی دے پوپیروں دی کیاوے آدھی
कसम उठाने टेलीफोन बंद होने तो पहला दिया नहीं वीरा मैनू मारी ना समझिया जे वीर दा कफन मैं लेके आना नहीं आखिरी जोड़ा मैं लेके आना ही लोगों मैं 5 गल ना देवां ईद ते भैणां गिला नहीं कर दियां टेलीफोन करिए वीर खैर भैन टावर विच वीर लुटिया गया मैं वेख्या भैणां वधिया वीरो मैनू मारी ना समझिया जे वीर दा कफन मैं लेके आना ही तेरा तो मेरे वाल अर्ज करदा वीर दा कफन मैं लेके आना ही आखिरी जोड़ा मैं लेके आना ही जिवें हुसैन दी भैन ज़ैनब करबला च प्यारी सर मेरे कोई दोष न देवी वीरा मैं मजबूरी किथों ले आवां अज कफन में तेरा शहर मदीना दूरी ना कफन मिला ना दफन मिला मेरा वीरा प्यासा मोर दिया ज़ैनबा ना कफन मिला ना दफन मिला मेरा वीरा प्यासा मार दिया करदा पिया मुसलमानों मैं वेख्या लोगों बीवी नूं झिड़कीए रोटी 8 दिन नहीं बोलदी वीरा भैन नूं सुबह नूं झिड़क शाम नूं रोटी अगे रख देंदी है मैं वेख्या मैं मुख्तार ते मैं सीरी होवां अमरान ते मैं शुएब सीरी होवां ये भाई सारे सीरी हो जण मेरे नाल असद ते असीं लख लख दे सीरी होइए ते बराबर दे सीरी एक दूजे नूं कहन यार मेरी जल्दी पालिश कर नहीं करनगे भाई बराबर दे सीरी है भैणां जग ते ऐसा रिश्ता ही जिहड़ियां भैणां घर च वारस भी हुंदियां ने भरावां दीयां जुत्तियां भी पालिश कर दिंदियां ने कसमे भांडे धोंदियां धोंदियां जवान हो जांदियां ने मापियां कर कपड़े धोंदियां धोंदियां जवान हुंदियां ने बर्तन साफ करदियां जवान हो जांदियां ने सौहरियां ते कपड़े धोंदियां धोंदियां बुढ़ियां हो जांदियां ने भांडे मांजदियां बुढ़ियां हो जांदियां ने धीयां हुंदियां ने दौलतां बगनियां साडा केड़ा जोर जदों चढ़न दियां जवानियां मापे देंदे तोर बाबला नीवी पाह के मैं बैठा इत्थों फोन करी वीर खैर भैन तेरा बाबा अल्लाह नूं प्यारा हो गया इत्थों चने उड़ जाना वे ते 15 मिनट लगदे नहीं ते वीरा मैं वेख्या है मल्तान कितना दूर है इत्थों भुआना कितनी दूर है चंग कितनी दूर है लालियां कितना दूर है सरगोदा कितनी दूर है सवेरे तुरंत घंटे 2 इत्थे आउंदियां नहीं हर पिओ मरिया वे मैं वेख्या रात दी गड्डियां लैके तुर पैंदियां ने रात दी ट्रालियां लैके तुर पैंदियां ने सारे रात गड्डी चुप आवे धीयां रोंदियां आउंदियां ने एडे दर्द नाल रोंदियां ने बेटा मोबाइल दी लाइट बंद अर्ज करदा है कि दर्द नाल रोंदियां ने खलियां दे कख रवा देंदियां ने वे बाबर साडा चिड़ियां दा जंबो असीं उड़ फुड़ जाना तेरे नाल ते साडियां बहारां वादियां दी तेरे नाल ते साडे पेटे वादे सी तेरे पुंदियां कोई ना पूछे सानू कौन पूछे पर एक मेरी गल याद कर ली पुत्र यतीम होवन रुल खुल के भी पल जांदे ने असल च धीयां यतीम हुंदियां ने जेड़ियां भरावां दे कुएं धीयां मुहताज हो जांदियां ने मरी बेटियां ला तू ही बेटियां ला दुआ करया कर रब्बा जे धीयां ते मैं कुएं उठा के जान दी तौफीक देवी नहीं ते एक मेरी गल लिख ला जिदन तेरी टावर चो मंजी तुरनी है उदन एक कहानी भी नाल ही मुक जानी है तेरियां शलादियां दियां तेरे घर दियां मालक नहीं रहनियां तेरियां नौवां दियां नौकर बन जानियां ने उन्हें आखना उठ के भांडे मांजिया कर तेरी बादशाही कब्रां च जा सुती है उधर धीयां आखना टुर चलिया बाग दा महली पीछे गुलशन रहना खाली सब रुखा ने शोर मचाया गले चिड़ियां ने चुरमट पाया नहीं दसदा चमन दा सब रोंदे ने पालो पाली टुर चलिया बाग दा माली नहीं रहनियां बाग बहारा सब उजड़ जान गुलजारा पिंजरे शाला मरन बाप किसे दे न होन न मानिया दियां जिस दी दा बाप न
کوئی اس کی دنیا تو لینا روندے ویک شریک بھی بوئے ڈولے دے بن ماما دے کانی ٹکڑے کھولے دے اپنی ماما والی تھا کوئی لینا نہیں اتلے مناتے ہر کوئی پترا کے لیندے اور میرے پترا کلو دد بکرا لوا دو پاپیانو فروٹ بکرا فریچ رکھا دے اور مریا برادری رجاؤنا ہے کیوں دیا ماوانو پانی تو ترسانا ہے جنہ دودھ دے کے پوت پالے آج پانی نو ہی ترس دیانے جنہ دودھ دے کے پوت پالے آج پانی نو ہی ترس دے بہنے پترا میں تانے کو ہاتھ جوڑ کے گل پوچھن لگا ہے میری تقریر تو بات جا کے ویکھ نہیں بیگم دے کپڑے استری ٹنگے یا تیری ماں دے بیگم دے بسترے سونے یا ماں پیان دے بیگم دے کمرے سونے یا ماں پیان دے جے بیگم دے کمرے سونے نکلن ماں پیان دے کپڑے چٹیاں بستر دے کمرے کوجے نکلن تے کوئی پیالی چ پانی پا کے تھوڑا جا ناک ڈوب لویں تھوڑا جا جگ چ پانی پا کے ناک ڈوب لیں کون میں تینوں دسدائی روندے ویک شریک بھی بوئے ایتھے چاچے مامے بڑے فرادی بیٹھے نے وچ جڑے مرتے آدھے نے اسی بھتیجے تاڈے سر تے بنے ہوئے اسی تاڈے سر تے آؤں پھر میں ویکھیا جناب انہاں لوکاں دا حال اللہ جاندا ہے اے چاچے صرف فراڈ مار دینے مرتے اسی تاڈے سر تے آؤں پھر بھتیجے جوان ہو جاندے چاچا رشتہ پوچھن نہیں آندا بھتیجیاں جوان ہو جاندیاں یتیماں دا کوئی رشتہ پوچھن نہیں آندا اے قسم میں تے ویکھیا ہے جوان بھتیجے یتیم انہاں نوں آندے نال لے آؤ سالن لے آؤ سلاد لے آؤ شاپر لے آؤ پرانی شے لے آتے اپنے جمیاں نوں کپڑے پوا کے عیداں کراوندے نے اور اے چاچے مامے فراڈی اپنی دکان تے یتیم بھانجے نوں آندے نے میری کرسی نوں ٹاکی ماریا کر تینوں پیسے دواں گا کب کے مر جاؤ ہو جے رشتے دارو وہ ٹاکی مار کے پیسے تے 7 بغانہ بھی دے دے گا کرسی صاف کر کے دے 7 بغانہ بھی پیسے دے دے گا اور کدی اپنے جمیاں نوں کسے دی کرسی صاف کرا اج دا باپ مر گیا تے تو کرسیاں صاف کرانے پھٹے پرانے کپڑے تن تے ہڈاندی اے کھیارے کے لوگ پتر جاندی اے گوٹھی تے آلو پاتے آندے تھے دادی بیٹھی دے شرم نہیں آئی شیم پاریوں افسوس کرتا تم پہ اور جنہ کھوج کے تے ویرا بدیاں کٹیاں کھادیاں آج انہاں نوں روٹی ایک آلو تے بوڑی پہ نہ بوئے گے جنی سٹ وٹ سٹ سوپ سٹ ٹی سٹ اپنے اگے لا کے بیگم نہ بیٹھے کھانے پھٹے پرانے کپڑے اج تانوں قسم جا کے ویکھنا جے ماں پیاں دے بسترے سونے یا بیگم دے پھٹے پرانے کپڑے تن تے کھنڈاندی اے بھکھیا رہ کے لوگ پتر جاندی اے بیگم بکری روٹی پا کے دوے تے ماں نوں چپے چلے نال بٹھا کے برکی توڑ کے اینج کر کے ماں دے منہ چ پانی بے پتر خیر اماں جنہیں میرے بغیر کدی برکی نہیں کھانی سی اج میں کیویں بکری کھان دے ماں اگلا جملہ بڑا درد والا ہے پھٹے پرانے کپڑے تن تے ہڈاندی اے بھکھیا رہ کے لوکھوں پتر جاندی اے ودی گڈی جے مل جاوے تے کھاندی اے بادشاہ والے لاج آہ بل ڈاندی اے ٹھٹے سال لوگ کھانے پہ جاندے جد ماپے کبری ڈیر لا لیندے ٹھٹے سالن پر کرنے والا کوئی لبدار نہیں ماں کو کوئی پوت دے نکرے چکدا